نیکیاں کرے گا جنت چ جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ وچ جاوے گا۔ قلم لے کے اذی بھی اللہ ہن کی لکھا، اللہ نے فرمایا لکھ حضرت نوح علیہ السلام دی امت دا قانون لکھ۔ قلم لے کے اذی اللہ انہاں دا کی قانون نے فرمایا قانون وہی قران ہے کہ جڑا نیکیاں کرے گا جنت چ جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ وچ جاوے گا۔ قلم لے کے اذی بھی اللہ اگے کی لکھا فرمایا لکھ حضرت ابراہیم علیہ السلام دی امت دا قانون، یا اللہ انہاں دا قانون کی ہے؟ فرمایا قانون وہی قران ہے، نیک جنت چ جان گے تے گنہگار دوزخ وچ جا گے۔ اللہ نے رضا فرمائے حضرت عیسیٰ علیہ السلام دی امت دا قانون لکھ، عرض کی دیا لے دا کی قانون، اللہ نے فرمایا قانون وہی پرانا ہے جڑے نے کی کرن کے جنت چ جان گے گنہگار تو رہی تے جان گے۔ اللہ نے لکھ عرض کی دیا یا اگے کی لکھا فرمایا لکھ محمد دی امت دا قانون لکھ، قلم آپ لکھن لگی قلم نے پوچھیا ہی نہیں، اللہ نے فرمایا نکل امت گنہگار ہے تے رب بخشنہار ہے، اسی اج کے نبی دا میلاد منائیے۔ سبحان اللہ، اچھا بولو سبحان اللہ۔